لو میریو سنگیو تے بیلیو، آکھدے ہو گئے ماموں پاکستان کتھے لے آیا چک کے۔ جناب، ایہہ دیکھو، ماموں پاکستانی اج تہانوں لے آیا جناب عالی VIP Jhelum شہر دا ساڈا سب توں مشہور جیہڑا سیلون ہے نا، اسی اتھے آ گئے ہاں۔ اج موجود ہاں سیلون دے اپر، اسی موجود ہاں الحمدللہ۔ کہنے آں کہ ساڈی واری آندی ہے، رش پیا ہے سیلون دے اپر VIP قسم دا۔ تے بٹ صاحب نے جناب کٹنگ کروانی ہے۔ کیہڑی جی؟ ملٹ کٹنگ کروان آئے آں۔ ملٹ جیہڑی تہانوں کل دے ولاگ چ دسیا سی نا، ملٹ کٹنگ تہانوں۔ بٹ جی ادھر آؤ، ادھر آؤ۔ ایدھر دکھاؤ ذرا سائیڈ۔ ایہہ تکو، ایہہ کٹنگ ہوئی ہے نا، ہن تہانوں اسی بعد چ دکھانے آں ملٹ کٹنگ۔ ایہہ صرف جیہڑا نا ہر سیلون توں نہیں ہو سکدی، VIP salon توں ہو سکدی ہے۔ تے جناب اسی اپنی، جناب، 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 تے ہن اسی اپنی واری دا انتظار کر رہے ہاں تے انشاءاللہ نمبر آندا ساڈا تے فیر تہانوں اپنے سیلون دا وی وزٹ وی کرانے آں تے بٹ صاحب دی کٹنگ وی وکھانے۔ کے کہندے بٹ صاحب؟ لو جی جناب عالی، ساڈی آ گئی واری۔ ایہہ تک لو، رش لگیا سی، اسی مڑے نال آکھیا بھئی سانوں پہلاں واری نمبر دے دے۔ آ جاؤ جی، تہانوں سیلون دا وی وزٹ کرانے آں۔ تکو ماشاءاللہ، ایہہ ساڈے استاد ہونی ماشاءاللہ VIP master cutting دے، جہلم دے ٹاپ دے ماسٹر نیں۔ تے جناب جس نے کٹنگ کرانی ہے، ایہناں نوں پچھان لو۔ تے ایہہ ماشاءاللہ تسی سیلون چیک کرو، ماشاءاللہ VIP، واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، VIP cutting ہے، تک لو۔ بٹ صاحب بابا جی بہہ گئے نیں تے الحمدللہ VIP ماحول تے ہن سرکار ملٹ کٹنگ ہوئے گی ٹاپ دی VIP قسم دی۔ تے فیر تہانوں وزٹ کرانے آں۔ تے سب توں وڈی گل ہے اس سیلون دی، سب توں وڈی خوبی جیہڑی ہے نا جناب، میں تہانوں صرف ایہہ دسنا واں کہ اتھے تسی کٹنگ کرانا ہے، کٹنگ کرانے توں بعد نال ہی سوئمنگ پول بنے آ، اتھے جا کے چبی مارو، نہاؤ تے فریش ہو کے جاؤ۔ ایہہ تکو، ایہہ تک لو بابا جی، بہترین سوئمنگ پول، سائیڈاں تے گھاہ شاہ لگی، واہ، VIP ماحول۔ تے سرکار جلدی جلدی آؤ، جس جس نے کٹنگ کروانی ہے پہنچ جاؤ اتھے۔ تے سرکار کٹنگ سٹارٹ ہو گئی جے، تہانوں دکھانے آں۔ ایہہ تک لو، ملٹ کٹنگ ہو رہی ہے، VIP، VIP، واہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ باقی ویڈیو پسند ہے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے استاد ہوناں کول پہنچ جاؤ۔ تے لو you ہو گیا تے۔